السلام علیکم دوستو، آہ دیکھ لو جی، کلانی والیاں دی چاپر مشین 375 ٹریکٹر دے مگر۔ ناڑ سک گیا ہن بارشاں توں بعد، تے ہن ٹریکٹر جیہڑے سکے ہوئے آ تے ایہہ تہاڈے سامنے ٹریکٹر چلن ڈیا، کوئی کلچ وغیرہ نہیں دے رہیا۔ 375 جیہڑا اوہ 85 نالوں وی بہتر چلدا، جیہڑے ایہہ ڈرائیور بھائی کہندے آ۔ اوہدی وجہ ایہہ کہ کیونکہ 375 جیہڑا وا، ایہدا ٹائر چھوٹا ہوندا تے گیڑا گھٹ تے اوہ ٹریکٹر تے کلچ نہیں دینا پیندا۔ اودھر وی اک ٹریکٹر لگا ہویا، اوہ وی 75 ای آ، تسی دیکھ لو سامنے نال ای۔ 12 فٹیاں ٹرالیاں تے 6 فٹ چوڑائی آ تے 12 فٹ لمبائی آ۔ تے فورٹ عباس دے ایریے وچ چاپر دا جیہڑا ٹرالی the rate چل رہیا، اوہ 5000، 4500 ایہدے درمیان چل رہیا۔ تے آہ ناڑ وی تسی چیک کر لو، کتنا زیادہ ناڑ آ۔ تے ٹریکٹر نوں کوئی کلچ نہیں دے رہیا ڈرائیور بھائی۔ ایہہ چیک کر لو، دیکھ لو، ٹریکٹر تہاڈے سامنے آ رہیا۔ تے کوئی ایہدے وچ شک نہیں جی، 75 جیہڑا سکا ناڑ ہووے تے 85 نالوں بہتر کارکردگی کردا، کیونکہ ٹریکٹر نوں کوئی کلچ وغیرہ نہیں دینا پیندا۔ استاد جی، کی ریٹ چلدا پیا؟ 5500؟ تہاڈی ٹرالی وڈی کر کے نا۔ تے 75 کیویں رزلٹ ایہدا؟ رزلٹ 85 نالوں چنگا کہ نہیں؟ کلچ کلوچ نہیں دینا پیندا؟ آہ دوستو، چیک کر لو، کوئی کلچ وغیرہ نہیں دینا پیندا، ناڑ وی بہت زیادہ۔ ٹریکٹر 4-5 لیٹر کھائی جاندا۔ کنے لیٹر خرچہ کر رہیا کلے چ؟ اک ٹرالی دا۔ تسی ڈرائیور بھائی دیاں وی گلاں سنیاں جو کہندا جیہڑا 75 آ، ایہہ 85 نالوں بہتر آ۔ اوہدی وجہ ایہہ کہ ایہدا ٹائر چھوٹا ہوندا وا، جیہدی وجہ توں اوہنوں کلچ وغیرہ نہیں دینا پیندا، کلچ دا مسئلہ نہیں بندا۔ ایہہ ٹریکٹر تہاڈے سامنے چلن ڈیا، بالکل دوسرے گیئر دے وچ آ رہیا ٹریکٹر۔ کوئی ڈرائیور کلچ نہیں دے رہیا۔ ناڑ وی تہاڈے سامنے آ، ویکھ لو، تے ناڑ ایہہ خشک ہوئے پئے آ ہن۔